أعوذ بالله من الشيطان الرجيم. پناہ منگنا اللہ دی شیطان مردود کولوں. بسم اللہ الرحمن الرحیم. سبحان اللہ. اللہ دے نام نال شروع جڑا بڑا مہربان تے بے حد رحم کرنے والا ہے. وَإِذَا قُرِئَ الْقُرْآنَ فَاسْتَمِعُوا لَهُ. سبحان اللہ. وَإِذَا قُرِئَ الْقُرْآنَ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تَرْحَمُونَ. تے جدو قرآن پڑھیا جائے تے انہوں کان لا کے سنو تے چپ رہو تاکہ تواڈے تے رحم کیتا جائے. وَاذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفَةً وَدُونَ الْجَهْرِ مِنَ الْقَوْلِ بِالْغُدُوِّ وَالْآصَالِ وَلَا تَكُن مِّنَ الْغَافِلِينَ. تے اپنے رب نو اپنے دل چ یاد کرو ترلے تے ڈر نال تے بے آواز نکلے زبان تو صبح و شام تے غافلاں وچ نہ ہونا. بسم اللہ الرحمن الرحیم. اللہ دے نام نال شروع جڑا بڑا مہربان تے بے حد رحم کرن والا ہے. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. نہیں برابر دوزخ والے تے جنت والے. جنت والے ہی مراد نو پہنچے. لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. سبحان اللہ. تلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. اگر یہ قرآن اسی کسے پہاڑ تے اتار دے تے تسی ضرور ویکھ دے کہ وہ چک جاندا تے ٹوٹے ٹوٹے ہو جاندا اللہ دے خوف نال. تے اے مثالاں لوکاں چ اس واسطے بیان کیتیاں جاندیاں نے تاکہ وہ سوچن. صدق اللہ